سنو اللہ دا قرآن فرما رہا ہے، فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ اور جڑے اللہ دے بندے ہوندے نے، سنو ذرا سنو، جڑے اللہ دے بندے ہوندے نے، اللہ فرما رہے ہیں اونا دیاں جڑیاں کروٹاں ہوندیاں نے او خواب گاواں تو دور رہندیاں نے۔ مطلب وے جڑے اللہ دے بندے ہوندے نے او بستریاں تو دور رہندے نے، رات دا کچھ حصہ آرام کردے نے اور رات دا کچھ حصہ اللہ دی عبادت کردے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ پھر فرمایا یدعون ربهم خوفا وطمعا ومما، وہ اپنے رب کو لو ڈر دینے اور دیتے ہوئے رب دی رزق دے وچوں مما رزقناہم ينفقون، وہ اللہ دے رستے دی اندر خرچ کر دینے۔ کیا بات ہے؟ فرمایا کہ راتاں نوں انہاں دیاں خواب گاواں تو کروٹاں دور رہندیاں نے اور دینے اٹھدے نے جڑا رب نے انہاں نوں رزق دیتا ہے اس رزق دے وچوں اللہ دے راہ وچ کی کردے نے؟ خرچ کردے نے۔ اوے اللہ دے بندیو، اے اللہ دے ولیاں دیاں نشانیاں اللہ قرآن دے اندر فرما رہا، بیان فرما رہا، اور فرمایا یہ تو دنیا دے اندر نشانیاں اور جڑے جنہ بندیاں دے اندر نشانیاں پائیاں گئیاں، اللہ دے ولیاں دے اندر جدوں اے نشانیاں پائیاں گئیاں اور با عمل ہوئے تو پھر رب انہوں نے جزامہ کی عطا فرمائے گا۔ سنو ذرا توجہ فرماؤ، خالق کائنات نے ارشاد فرمایا، فرمایا ان للمتقین فی جنات وعیون، فرمایا ان للمتقین فی جنات وعیون آخذین ما آتاہم ربهم انہم کانوا قبل ذالک محسنین۔ فرمایا اللہ انہوں نے انعام کی عطا فرماؤں ہے۔ سنے جے فرمایا جڑے پرہیزگار نے اور جڑے متقین نے، فرمایا اللہ انہوں نے جنت دے اندر باغات عطا فرمائے گا، اور فرمایا فی جنات وعیون، فرمایا پھر جنت دے چشمے عطا فرمائے گا اور جنت دیاں نعمتیں عطا فرمائے گا اور جنت دے اندر تخت عطا فرمائے گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ آج اسی اس دنیا دے اندر ایک مرلہ زمین تے ایک دوسرے دا قتل کرن تک پہنچ جانے ہاں۔ فرمایا جڑے دنیا دے اندر زمین دا لالچ نہیں کر دے اللہ دے ولی، اللہ فرما رہا ہے جدوں او جنت دے اندر جان گے اور جتھوں جتھوں تک انہاں دی نظر جائے گی اوتھوں تک رقبہ اللہ انہاں نو عطا کر چھڑے گا۔ فرمایا جنت دے چشمے عطا کیتے جان گے، جنت دے بغات عطا کیتے جان گے۔ حضرات ذی وقار ذرا سنیا جے جس بندے نو جنت مل گئی ہے، اور فرمایا جدو جنت دے اندر جائے گا اور سب تو وڈی اور جیڑی اللہ دی طرفوں بندے نو چیز ملے گی اور جیڑی سب تو وڈی بندے تے کرم نوازی ہوئے گی، اور دنیا والے ذرا سنے آجے اللہ رب العزت جیڑی سب تو وڈی بندے تے کرم نوازی ہوئے گی، اے دنیا والے ذرا سنے آجے اللہ رب العزت دا دیدار نصیب ہوئے گا۔